سید الاولیاء دا نام بھی زندہ، خواجہ محمد شفیع لجپال دا بھی نام زندہ رہے گا، مفتی فضل احمد چشتی دا نام بھی زندہ رہے گا، وہ غیرت دیاں گلاں کرنے والے دا نام زندہ رہے گا، وہ بے پردگی کراؤن والے، وہ بغیرتی دا درس دین والے، وہ مسلماناں دیاں دھیاں نو گھروں باہر کڈن والے دا نام مٹ جاوے گا، انہاں دا نام زندہ نہیں رہنا، بابے فرید غلاماں دا نام انشاءاللہ زندہ رہنا ہے۔ وہ جنہ غیرت دا درس دیتا ہے، وہ جنہ نے مسلماناں دیاں عزتاں دا تحفظ کیتا ہے، جنہ مسلماناں دے ایمان نو بچان دی کوشش کیتی ہے، جنہ نے اللہ رسول دے نام دا ادب و احترام سکھایا ہے، آ مسلماناں پھر آ جا انہاں پاکاں دے نال لگ جائیے، سچیاں نال لگ جائیے، رب دا ڈر رکھ دیا سچیاں نال لگ جائیے، اللہ تبارک و تعالی ایمان دی دولت دے گا، ایمان دی عز دی دولت عطا فرمائے گا، وہ عزت بھی بچ جائے گی، ایمان بھی بچ جائے گا، اے جان تے امانت ہے، اے تے آخرت تے رجانی ہے، ہمیشہ جان نہیں رہنی، اکو برائی ہے تے اکو برائی جانی ہے، اگر اے جان سونے دے نام کر دئیے پھر وارے ہی نیارے نے۔ ایک صحیح مسلمان آئے بھی نہ چیز گناہاں دا پلندہ، گناہگار بدکار، کدی شیعہ نے ایمان وگاڑیاں چھڑو لدا سا، معلوم کوئی نہ نبی دے یاراں دی محبت کی ہے، نبی دی آل دا پیار کی ہے، پر ایک رب دا فقیر ملے جدا نام مفتی محمد فضل احمد چشتی ہے، اس رب دے فقیر نگاہ فرمائی ہے، شیعہ وچوں کڈ کے نبی پاک دا غلام داتا علی حجویری تے خواجہ اجمیری دے در تے لے آندا ہے، اور کئی جناب انج دے تو ویکھے گا کوئی گلوکار سن انہاں نو مصطفیٰ دے دین دا جناب مصطفیٰ سالار بنایا ہے، پر آ مسلماناں وہ کئی وہابی سن تے مصطفیٰ دے غلام بن گئے، دیوبندی سن مصطفیٰ دے غلام بن گئے، پر آ مسلمان میں تینوں دعوت فکر دینا چاہنا، وہ اس گردا سی قیامت تک مرن تک احسان نہیں دے سکتے جڑا غیرت دا درس دیتا ہے، وگرنہ ایمانداری دی گل ہے، اج ہر بندہ اپنا جتی دی قدر کردا ہے، سونے دی قدر کردا ہے، وہ گڈی موٹر سائیکل نو جناب والا تالا لا کے رکھدا ہے، کدی کھلیاں تے ہی چھڈدا، وہ کدی جناب والا گڈی نو کپڑے تو بغیر نہیں چھڈدا، ٹچ موبائل ہوے تے اوتے دو کور چڑھائے ہوندے نے، کدی جناب والا 7 لاکھ لائے ہوندے نے، پر وہ جس مرد خدا نے انہاں دی دل چ حب کڈی ہے، ایک اصل قدر والی چیز دسی ہے، جنوں دی آکھدے نے، بہن آکھدے نے، ماں بیٹی آکھدے نے، اس رب دے فقیر آکھیا او سونیا ہر چیزاں پیچھے نے، عزت پہلو ہی او اینو پردے دے اندر رکھ، اینو ٹوپی برکے چ رکھ، او گھر دے اندر ٹی وی نہ رکھ، گھر دے اندر جناب اعلی غیر مرداں دا داخلہ ممنوع کر دے، کیونکہ اللہ دے حبیب نے فرمایا اگر تیری عزت وال کوئی غیر بندہ ویکھے، دہلیج وچوں ویکھے، او دی اکھ کڈ دیویں، تینوں محمد پاک فرماندے نے میری شریعت دے اندر معافی ہے، پر آ مسلماناں اج ابا گھر دے اندر بیٹھا روٹی کھاندا ہے، دروازہ کھڑکدا ہے تے ابا آندا ہے آ جا تیرے تو کادا پردہ ہے، یا بیٹی نو آکھے گا دھیے باہر تے ویکھی، ایک مسلمان سانو اس چیز دا پتہ کوئی نہیں سی، اے تے غیرت آن دسی ہے، اے پردہ آن دسیا ہے، اے تے محمد عربی دے دین چو پتہ لگیا ہے، تے دسن والا مفتی فضل احمد چشتی لجپال ہے، وگرنہ سکول نے غیرت کھچ لئی سی، اس تعلیم نے غیرت کھچ لئی سی، وہ جتھے ساڈیاں دھیاں نو نچایا جاوے، وہ مسلمان ٹپلو شو دے بہانے اندر کدی مینا بازار دی شکل قسم خدا دی کر کے آنا تیری میری دھی دی عزت ہی نہیں آلہ، وہ بندہ جناب آلہ یہ دی جان ایک پاسے میرے نبی دی شریعت فرمان دی جان دے دے مگر اپنی عزت نہ گواوی، اج مسلمان دی بیٹی نو نچایا جاوے، اوے افسوس ہے مسلمان قسم خدا دی، وہ دل خون دے آنسو روندا ہے، یارا مسلمان دی بیٹی کیا اس واسطے بنی ہے، نا وہ مسلمان دی بیٹی اما سیدہ زہرا دا پیکر بنن لی بنی ہے، اے جدو اما زہرا دا پیکر بنے گی بابے فرید درگے لال پیدا کرے گی۔